اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ مومنین مومنات مسلمین مسلمات، آج دا سارا ٹاپک، آج دی ساری گفتگو، آج دا سارا پیغام اور آج دا سارا موضوع ہے 24 ذی الحجہ۔ ایک کیرا دی ہے 24 ذی الحجہ کو مباہلے دا روز ہے۔ حضرت رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم نے نصارہ نجران دے نال مباہلہ کیتا۔ رسول اکرم جلے اس روز اپنی اہل بیت اطہار کو گھن کے نصارہ نجران دی طرف چلے تو کچھ دعائیں فرمایا، نہایت مختصرین دے انشاءاللہ بڑیاں لمبیاں ویڈیو بنے سوں تاکہ تسا مومنین مومنات مسلمین مسلمات تک پہنچے سوں۔ 24 دروز ذی الحجہ دروز بڑا با عظمت ہے، بڑا با برکت ہے، اور اس دین دی سا کو قدر کرنی چاہیے، این دی غسل کرنا چاہیے، صدقات و خیرات کرنی چاہیے، مومنین نال مباحثہ کرنا چاہیے، ذکر محمد و آل محمد کرنا چاہیے، ایک بائے کو معاف کر دینا چاہیے، خشبوہاں لاؤنیاں چاہیے، خوشیاں مناؤنیاں چاہیے، کیونکہ نصارہ نجران دے نال اللہ دے رسول نے مباہلہ فرمایا تاکہ جڑے سچے نہ اللہ انہاں تے رحمت نازل فرماوے، جڑے جھوٹے نہ اللہ انہاں تے اپنی لعنت اور غضب کو نازل فرماوے۔ اصل دسن دا مقصد ہے 24 ذی الحجہ دا دن اس واسطے مبارک ہے، اللہ دا رسول دیکھ اپنے نال کئی کو گھن کے گئن ہیں، جلے انہاں دے مقابلے دے وچ گئن، انہاں کو دین دا سامن گئن تا ایک مولا امیر حیدر کرار علیہ السلام بیا جناب سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا ہن، بیا دعائیں شہزادے جنت حسنین کریمین ہن، جنہ کو نال گن کے گئن مولا نے ابازیب تن فرمائی، امامہ سر تے سجایا اور آسا کو اٹھایا، آبر پوری رسالت دے لباس دے ویج نبوت دے لباس دے ویج تمام انبیاء دا فخر جلے چلے نال علی حیدر قرار موجود ہے، جناب سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا پیغمبر دے نالن کتنا خوشی دے لمحات حسن، اور اپنی عبادت وچ حسنین کریمین کو مولا نے لے گدھے اور انہاں کو اپنے ہاں دے نال لا کے پہلوان دے نال سجا کے جلے ٹرن تے گھر تو باہر نکلن اللہ دے آسمان دی طرف ڈٹھا۔ پیغمبر نے فرمایا، اے پروردگارا تو یاد رکھیں ہر نبی دی اہل بیت ہائی میری اہل بیت ایو علی یا سیدہ ایزے حسنین تے کریمین، میرے اللہ انہاں کو میں پاک و پاکیزہ رکھ، جی میں پاک و پاکیزہ رکھن دا حق ہے، ہر قسمی برائی کو ہر قسمی برائی کو انہاں ہستیاں کو دور رکھ۔ پیغمبر دی دعا قبول ہوئی، آیت تطہیر نازل ہوئی، انہاں ہستیاں دا اتنا روب ہے، اتنا ولولہ، چہرے جو اتنا نور نکل رہا، جلے نجران دے نصارہ نے ڈٹھا تھر تھری مچ گئی، انہاں دے وڈے اٹھی پائے دیکھ کے فرمایا یہ جڑیاں ہستیاں پہ آنیاں اتنی مبارک ہستیاں تو رہتی جی میں مل دے، زبور جی میں انجیل جی میں مل دے، اگر اے ہستیاں اے لگیاں آئیاں تے ہاتھ دعا دے بلند چکیتے اے زمین سکو جیندے نکل ویسی، اے پہاڑ اپنی جگہ چھوڑ دے سن۔ اے جناب سیدہ دے بارے ارشاد فرمایا جڑی انہاں دے نال با پردہ بی بی پہ آندیے، اگر اے اشارہ کرے تا اللہ دے پہاڑ اپنی جگہ کو چھوڑ دے سن اور این بی بی دے حکم دے مطابق رستہ رہ دے سن۔ اگر ای بی بی نے ہاتھ دعا دے بلند چکی دے تے اسا نجران دے وسدیاں دے واسطے بد دعا چکی تھی، آسمان سارے سران تے ڈھائے پوسی۔ دیکھو او عیسائی ہیں، او نصارہ نجران ہیں، او بی بی دی عظمت کل کتنے آگاہ ہیں، مولا امیر علیہ السلام دی عظمت کل کتنے آگاہ ہیں، حسنین کریمین دی عظمت کل کتنے آگاہ ہیں۔ اللہ اسا مسلمانہ کو ایسے راہ بر آقا مولا اور پیشوا حجت خدا نصیب فرمائے، اسا مسلمانہ کو اللہ ان معصوم ہستیاں کو معصوم منن، حجت خدا منن، راہبر منن اور پیغمبر اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دا جانشین منن دی توفیق اور سعادت سرفراز فرماوے، والحمدللہ رب العالمین۔